أرسله بالحق بشيرا ونذيرا وعلى آله وأصحابه كثيرا كثيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھیے الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسين امداد کن ازرن جو غم ازاد کن در دین و دنیا شاد کن یا غوث آدم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل آرا رہنما بندہ پروردگار امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد ابی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ مروی واشب اسرا دیاں تیاریاں واشب اسرا دیاں تیاریاں واشب اسرا دیاں تیاریاں مل کے پڑھ دو واشب اسرا دیاں تیاریاں واشب اسرا کوئی زبان خاموش نہ رہے واشب اسرا دیاں تیاریاں عرشیاں راواں سجایاں ساریاں عرشیاں راواں سجایاں ساریاں عرشیاں راواں سجایاں مصطفیٰ دے آکے جبرائیل نے مصطفیٰ دے آکے جبرائیل نے پیر چومے نال اکھیاں ڈھاریاں پیر چومے نال اکھیاں
اسرا دیاں مل کے پڑھو واشب اسرا دیاں ساریاں دی آواز آئے واشب اسرا دیاں سب نبی میرے نبی دے مقتدی سب نبی میرے نبی دے مقتدی سب نے منیاں یودیاں سرداریاں سب نے منیاں یودیاں سرداریاں واشب اسرا دیاں یاریاں واشب اسرا برکنالوں تیز رف رف تے برا برکنالوں تیز رف رف تے برا سونیاں سونے دیاں اسواریاں سونیاں سونے دیاں اسواریاں واشب اسرا دیاں دیاریاں واشب اسرا سن دے آئی من لیا صدیق نے سن دے آئی من لیا صدیق نے چنگیاں لا کے نبھائیاں یاریاں چنگیاں لا کے نبھائیاں یاریاں واشب اسرا دیاں یاریاں واشب اسرا دیاں یاریاں عرشیاں راواں سجایاں حمد و صلاۃ و عالی قدر واجب الاحترام احباب فکر و دانش محبان صحابہ و اہل بیت بالخصوص لائق صدوقار و صد تقریب نازش اہل سنت برادر محترم حضرت علامہ مولانا قاری محمد غلام مرتضیٰ چشتی قادری صاحب خطیب جامعہ مسجد گلزار مدینہ ثناخان رسول بلبل باغ مدینہ محترم جناب محمد احمد علی قادری صاحب دامت برکاتہم العالیہ اور عاشق مدینہ عزت مآب اور تمام شخصیات جنہاں نے اس خوبصورت پروگرام کو سجایا بالخصوص مدرسہ حاضہ دے طلباء کرام جنہاں نے بڑے مختصر وقت دے اندر ہی اتنی عظیم الشان محفل پاک دا انعقاد کیتا آہ کردی دعائے اللہ کریم محفل پاک سجان والیاں اور محفل آن والیاں بار بار مکہ مدینہ شریف دی حاضری نصیب فرمائی آج دی رات بڑی عظمتاں شانہ والی رات ہے اس حوالے نال کچھ گزارشات پیش کراں گا اللہ کریم نے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا پاک و ذات جن نے سیر کرائی اپنے عبد خاص نو رات دے تھوڑے جے حصے دے اندر من المسجد الحرام الى المسجد الاقصی مسجد حرام کو لے کے مسجد اقصی تک بعض لوگ اعتراض کرتے ہیں کہ حضور آسمانہ تے گئے کے میں پھر واپس آئے کے میں دروازہ تے ہے کوئی نہیں میرے دوست میں آنا بھی قرآن تو ثابت کر دینا آسمان تے جانا بھی قرآن تو ثابت کر دینا
تے جدو قرآن چو دلیل آ جائے گی مولویوں تو ضعیف کہہ ہی نہیں سکتا. جدو حضرت آدم علیہ السلام نے وہ دانا کھا لیا گندم دا، اللہ فرمایا تسی زمین تے اتر جاؤ. قُلْنَا اهْبِطُوا مِنْهَا جَمِيعًا. حضرت آدم علیہ السلام زمین تے آ گئے اور اے ذکر قرآن وچ موجود ہے تے اج تک کسی نے انکار بھی نہیں کیتا، سارے نو تسلیم کر دے. اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام نے متعلق فرمایا وَمَا قَتَلُوهُ يَقِينًا بَلْ رَفَعَهُ اللَّهُ إِلَيْهِ. رب نے فرمایا انہوں نے کسی نے قتل نہیں سی کیتا بلکہ اللہ نے انہوں نے اتے اٹھا لیا سی. اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام دا زمین تو آسمان دے جانا بھی ثابت ہے. یہ دیتے بھی کسی نے انکار نہیں کیتا، سارے تسلیم کر لیا. میں عرض کرنا چاہنا اگر حضرت آدم علیہ السلام آسمان تو زمین تے آ سکتے ہیں تے کسی نو اعتراض نہیں. حضرت عیسیٰ علیہ السلام زمین تو آسمان تے چلے جاون تے کسی نو اعتراض نہیں. جس طرح حضرت آدم علیہ السلام دا آسمان تو زمین تے آنا ثابت ہے، عیسیٰ علیہ السلام دا زمین تو آسمان تے جانا ثابت ہے. اسی طرح میرا نبی معراج والی رات جا بھی سکتا ہے تے آ بھی سکتا ہے. رہ یار گیا، کوئی یا سدرہ تے ہار گیا، ایک کالیاں زلفاں والا سی جیڑا لگ عرشاں تو پار گیا. نعرہ رسالت. میرے دوست پھر یہی جڑے کہندے نا کہ آسمان تے گئے کیویں دروازے تے ہے کوئی نہیں، یہی جدوں ہن 2 مہینیاں تو بعد رمضان دا مہینہ آنا ہے، اینا مولویاں نے منبر تے بہ کے بھلا کیا کریں کہ لوگوں آسمان تے رمضان دا چند نظر آگے تے اللہ نے آسمانہ دے دروازے کھول دیتے رہے. میں دسنا چاہنا ادھوں آسمانہ دے دروازے کتھوں آ جاتے وہ بہتے صحیح ادھوں تانوں حدیث یاد آ جاندی کہ رب نے آسمانہ دے دروازے کھول دیتے رمضان دے باری تے جدوں او نبی دی گل آوے جیتے صدقے سانو قرآن بھی ملے ہے تے رمضان بھی ملے ہے. ادھوں تسی کیوں اعتراض کرتے ہو؟ ادھوں سر سید احمد خان جیسا موزی بھی بھونک بیندے کہ میری تے عقل ہی نہیں منتی، میری تے عقل تسلیم ہی نہیں کرتی کہ معراج والا واقعہ پیش کیویں آ گیا. تھوڑی جی رات ہی سچ حضور گئے بھی صحیح انیاں نشانیاں دیکھ کے واپس آ گئے، لہذا میری عقل نہیں بنتی. اور میں کہا تیری پیالے جتنی عقل چ نبی دی شان آ کے مل سکتی ہے. عقل قربان کن بویش مصطفیٰ حضور دی محبت دے سامنے عقل نو قربان کر دے. جدوں حضور دے مقام دی عشق دی گل آئے پھر عقل نو قربان کر. ایسا جاہل ہے اپنے آپ کو بڑا پڑھیا لکھیا تے حضور دے معراج والے معجزے دا انکار کر رہے. میرے دوست سانو اے عقیدہ ہونا چاہیے اور قرآن تے ساڈا ایمان ہونا چاہیے کہ اس رب نے معراج کروایا ہے جن نے پوری کائنات کو بنایا ہے. انہیں فرمایا لوگوں میرے محبوب نے جامن دا دعویٰ نہیں کیتا، میں رب نے لے جامن دا دعویٰ کیتا. جیڑا رب ہر چیز ان اللہ علی کل شیء قدیر جدی شان ہے اور رب اپنے محبوب کو رات دے تھوڑے دے حصے وچ معراج بھی کروا سکتا ہے، ساری نشانیاں بھی دکھا سکتا ہے. محبت نہ بولو سبحان اللہ. خالق کائنات نے ارشاد فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا. پاک
نوزاد جن نے سیر کرائی اپنے عبد خاص مراد تھوڑے دے حصے دے اندر من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام تو لے کے مسجد اقصی تک میرے دوستو اللہ کریم نے حضرت جبریل امین نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جبریل آسماناں نو بنایا زمیناں نو بنایا جنت نو بنایا اس واسطے تاکہ اسا اپنے سونے محبوب نو سیر کروائیے معراج کروائیے ادھر اللہ کریم جبریل نو حکم فرما رہا ہے خطاب فرما رہا ہے ادھر میرا تے تیرا لجپال تے کریم آقا اپنے گھروں اٹھے دے اپنی چچا زاد بہن حضرت ام ہانی نے گھر تشریف لے آئے حضرت ام ہانی کون ہے میرے نبی دی چچا زاد بہن ہے حضرت مولا علی شیر خدا دی ہمشیرہ ہے آپ جگہ آئے دے آگے فرمایا ہمشیرہ کیا توڑے گھر دے در کھجور دا مسلح ہے اس لئے حضرت ام ہانی نے فرمایا مازاق دیا نینا والیا ودوہا دے چہرے والیا واللہ دی ظلفہ والیا علم نشرہ دے سینے والیا ید اللہ دے گورے گورے حتہ والیا حامیم دیا کلنا والیا یاسین دیا سہریا والیا حضرت ام ہانی نے فرمایا سونیا مازاق دے نینا والیا کیا تسا آج اپنا حرم چھوڑ کے اپنا حجرہ مبارک چھوڑ کے میرے گھر عبادت واسطے تشریف لے آئے ہو میرے تے تیرے لجپال دے کریم آقا نے فرمایا ام ہانی آج میں عبادت کرنا واسطے نہیں بلکہ میں تیرے گھر آرام کا فرماون واسطے آیا ہوں او سونا نبی میرے دوستو او سونا نبی جڑا ساری رات سمت واسطے جاگدا ہے میرے دوستو بخاری دی حدیث تورمت قدمہ ہو میرے نبی دے پیرا تے قدمہ دے ورم آ جاندی سی پھر بھی سونا نبی سمت دی بخشی دیاں دعاواں کردا ہے او سونا نبی آرام فرماون واسطے تشریف لے آئے اس ویلے میرے دوست کھجور دا مسلح ملیا میرے تے تیرے لجپال دے کریم آقا لیٹ گئے میرے نبی دے کولے کو سرخ رنگ دی چادر سی میرے تے تیرے نبی اس چادر نو اپنے اتے لے لیندے نے یہ چادر اتنی چھوٹی ہے اگر قدماں تے لیندے نے چہرہ ننگا ہو جاندا ہے اگر چہرے مبارک تے لیندے سن تے قدم ننگے ہو جاندے سن میرے نبی نے چادر چہرے تے لینی قدم ننگے فرما چادر چہرے تے نہیں اپنے پیر ننگے فرما حضور آرام فرمان لگے جدو آرام فرمایا نا ادھر اللہ کریم نے جبریل نو فرمایا جبریل جی رب جلیل فرمایا جا جا کے میرے یار نو لے کے آ اچھی آواز نہ جا جا کے میرے یار نو لے کے آ اس لئی تے دیوانہ کہدا ہے کہ آیا آپ خدا جبرائیل تو جا کہ آیا آپ خدا جبرائیل تو جا کہ آیا آپ خدا جبرائیل تو جا جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں سو کی اجازت دے مل کے کہہ لو جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں جا کے سونے نو لیا عرش سجدائی نہیں دل نبی دے نظارے کو راجدائی نہیں دل نبی دے نظارے کو راجدائی نہیں میرے دوست اللہ فرمائے جبریل جا جا کے یار نو لے کے آ جدو جبریل امین چلے مالک نے فرمایا جبریل انج نہیں جانا مولا کی کرا فرمایا انج کر جنت عدن چلا جائے مولا اتھے کی کرا فرمایا جنت عدن دے وسط درمیان چلا جائے مولا اتھے کی کرا فرمایا اتھے محلے اتھے جائے گا نا تینوں آپ پہ پتا چل جائے گا جبریل امین رب دے حکم نال تشریف لے گئے جدو گئے تے جا کے آپ نے کی دیکھیا ایک پگڑی دستار امامہ
40,000 فرشتہ او دا طواف کر رہے ہیں. سوچ کے سبحان اللہ، سوچ کے 40,000 فرشتہ او دا طواف کر رہے ہیں. جو او فرشتے سبحان اللہ ماشاءاللہ تے الحمدللہ کہتے ہیں. جدوں جبریل امین نے دیکھا یہ منظر کہ 40,000 فرشتہ طواف بھی کر رہے ہیں، سبحان اللہ بھی کہہ رہے ہیں، نال نال او فرشتے حضور دی عظمت دا ترانہ بھی پڑھتے پے سن. اچھی آواز نال حضور دا نام لے رہے سن، بار بار حضور دا نام لے رہے سن. میرے سرکار مدینہ دا غلام او بار بار میرے نبی دا نام لے رہے سن، حضور دا نام جپدے پے سن کہ یا محمدی محمدی میں کہتا رہا، یا محمدی محمدی میں کہتا رہا. مل گیا کو یا محمدی محمد میں کہتا رہا. نور کے موتیوں کی لڑی بڑھ گئی، آیتوں سے ملاتا رہا، آیتوں سے ملاتا رہا آیتیں. پھر جو دیکھا تو نعت نبی بن گئی، یا محمدی محمدی میں کہتا رہا. حضور دا نام جپدے پے سن. جدو جبریل امین نے منظر دیکھیا نا، آپ نے 40,000 فرشتے نو کراس کیتا تے کراس کر کے اس امامے نو ہاتھ لایا. جدو ہاتھ لایا نا تو اس وقت ایک فرشتہ اگے ہویا، انہیں آپ دا ہاتھ پکڑیا اور فرمایا جبریل اسی مندے ہاں تسی ساڈے سردار ہو، تسی امام الملائکہ، خطیب الملائکہ، سید الملائکہ ہو. پر جدوں دا رب نے سانو بنایا ہے نا، ساری تخلیق فرمائیے، اس وقت دے اسی حضور دی آمد دیاں اڈیکاں لا کے بیٹھے ہوئے ہیں. اسی حضور دی زیارت دے مشتاق دید کرنے واسطے بیٹھے ہوئے ہیں. اللہ کریم دی پاک بارگاہ چ جبریل نے عرض کیتا مولا ہن کی کراں؟ رب نے فرمایا انہاں نوں بھی نال ہی لے لے، انہاں نوں بھی نال ہی لے لے. جبریل امین نے 40,000 فرشتہ نال لیا. اللہ فرمایا میکائیل نو اج رزق دی ڈیوٹی بند، کیونکہ میں کائنات دا نظام روک دینا ہے، معطل کر دینا ہے. میکائیل تو انج کر، تو جنت دے وچوں تھال لے. آپ نے تھال لیا. رب فرمایا اسرافیل سور سٹ دے. جڑے آپ انتظار کر رہے ہیں رب دے حکم دا کہ سور بجاواں تے قیامت قائم ہو جائے. رب فرمایا ہن قیامت دا انتظار نہ کر، میرے محبوب دی آمد دا انتظار کر. میرے محبوب دی آمد دا انتظار کر. سٹ دے سور. مولا میں کی کراں؟ فرمایا جنت چ لوٹا لے لے. تھال لے لیا، لوٹا لے لیا. حوراں دی سردار آئی، مولا میرے واسطے کی حکم ہے؟ فرمایا تو 70,000 حوراں نو نال لے لے. جبریل نے 40,000 فرشتہ لیا، میکائیل نے 70,000، اسرافیل نے 70,000، حوراں دی سردار نے 70,000 حوراں نو نال لیا. رب فرمایا انج کر جبریل ہن جنت وچ جا، اوتھوں ایک سونا جا براق بھی لے جا. سبحان اللہ. میرے سرکار مدینہ دے غلاماں، جدوں اللہ نے فرمایا جبریل جنت دے وچوں براق بھی لے لے، اس ویلے حضرت جبریل امین جنت دے وچ گئے. جا کے کی دیکھا؟ 40,000 براق، ایک تو ایک ود کے سونا براق نظر آندا پیا ہے. اس وقت حضرت جبریل امین نے سوچیا ہن کیڑا براق لے کے جاواں؟ آپ
آپ نے کی دیکھیا سارے خوشیاں منا دے پہنے اچھل دے کھول دے پہنے اونا دے وچ ایک براق سی جڑا زاروں قطار روندہ پہ آئے اس لئے آپ نے فرمایا تو کیوں رو رہا اج دے خوشیاں دا وقت آگے آئے اس وقت اس براق نے آکھے آئے جبریل میں کی دسا وہ سارے سونے نے وہ سارے طاقت والے نے لہذا میں کمزور ہوں میرا تے حسن بھی کوئی نہیں میرے دوست جو کچھ نے آکھیا ترجمہ کی عرفان دے سلطان نے جھنگ دا شہزادہ بولیا مولا علی دا روحانی بیٹا بولیا ہے آپ فرماندے نے برا کہہ رہا سی میں کو جی تے میرا دل پر سونا تے میں کیوں کرے اسے نو بھاوا بڑے دانائی پئی لکھ وسیلے پاوا ہونا میں سہنی تے نا گن پر لے تے کیوں کر یار مناوا ہمیشہ باہو کتے روندنی نہ مر جاوا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ ذکر میرے حضور دا سن والے کدی رجدے ہی نہیں جنا رجنے نے ہے ایمان ساڈا اس گلی اتے بندے آقا مسکینہ دے کجرے نے عرش فرش محلے بازار گلیاں کہہ دو سبحان اللہ عرش فرش محلے بازار گلیاں آمد پاک نبی لئی سجنے نے جدوں تک ہے سجن اے آباد دنیا نعرے میرے حضور دے بجنے نے نعرہ میرے دوست جدو براق نے آجزی کی تھی نا آجزی تو رب نو آجزی پسند بڑی تکبر انہوں پسند ہوئی کیونکہ تکبر وہ دی اپنی صفت ہے وہ خالق دی صفت ہے مخلوق نو کہویں دے سکتا ہے یہ تے آج اسی تکبر کرتے ہیں نا اس رب نو آجزی پسند ہے جدو آجزی کی تھی نا جبریل امین نے عرض کیتا رب فرمائے چل پھر اینو یار واسطے لے چل میرے دوست وہ ماڑا نہیں سی وہ خوبصورت سی لیکن انہوں پتا سی کہ سونے نبی نو آجزی پسند بڑی تاں نے ایک ڈھنگ بنایا کہ کسے دے کہ یار دی سواری دے بنا جدوں جبریل امین لے کے آئے نا حتیم کعبہ دے کول زمین دے جلوس آ رہے فرشتیاں دا حوراں دا نال اج اسی جلوس کڈیے تے لوگ کہندے کتھے لکھے ہے میں کہ تے فرشتیاں بھی کڈے ہے کڈیا فرشتیاں نے کڈوایا رب نے اچھی آواز میرے دوست جدوں لے کے آئے نا تے عرض کیتا مولا ہون کی کراں فرمایا یار ام ہانی دے گھر آرام فرما رہے ہیں جا کے یار نو جگاؤ یہ تو جبریل امین آئے نا اتفاق نے لکھے کہ آپ چھت دے وچوں دی سوراخ کر کے آئے لیکن نوریاں نو سوراخ دی ضرورت نہیں ہوتی نوریاں نو سوراخ دی ضرورت نہیں ہوتی جس طرح کہ انسان کمرے وچ سو رہا ہے دروازے بند باریاں بند ہر چیز بند ہوندی ہے اسرائیل آ کے روح قبض کر کے لے جاندا ہے وہ کوئی سوراخ تے نہیں کردا بولو تے صحیح نے دیکھیا ہوئے کہ بندہ مریا ہوئے تو پہلے اسرائیل نے چھت کھانی سراغ کیتا ہوئے تو پھر آیا کدی کسی نے دیکھے نہیں کیوں کیونکہ نوریاں نو سراغ دی ضرورت نہیں ہوندی جبریل امین آئے نوری طاقت نال کی دیکھیا او محبوب جڑا ساری رات جاگدا سی اس رات آرام فرما رہے سبحان اللہ
عرض کیتی مولا جگاواں کیویں؟ ایتھے تے اچھی سا لینا بے ادبی، آہستہ سے سانس لے کہیں خلاف ادب نہ ہو، نازک ہے آئینے سے طبیعت حضور کی۔ کیا بات ہے، کی کریے ایتھے تے عمل ضائع ہو جاون گے اگر اچھی سا لے آتے، کی کریے؟ اس وقت رب دی بارگاہ چ کیتا مولا تیرے محبوب نو جگاواں کیویں؟ رب فرمایا جبریل تینوں سارا اسی نور دا بنایا، تیرے لب اسی کفور دے بنائے، تے جدوں تینوں بنایا سی تو پوچھیا سی مولا سارا نور دا بنا کے لب کفور دے کیوں بنائے؟ اج وقت آ گیا تینوں تیرے سوال دا سی جواب دئیے۔ کفور ہوندا ہے ٹھنڈا تے میرا یار آرام فرما رہے ہیں، اپنے لب رکھ محبوب دے تلویاں دے اوتے، جدوں میرے محبوب نو ٹھنڈک پہنچے گی میرا محبوب بیدار ہو جائے گا۔ سبحان اللہ۔ واسطے تیرے لباں نو اسی کافور دا بنایا سی، جدوں لب رکھے میں او منظر کیویں پیش کراں کہ جبریل نے کیویں محبوب دے تلویاں تے لب رکھے ہون گے۔ میرے دوست کسی نے پوچھیا عالم تخیلات جبریل کولوں کہ جدوں جبریل نے قدماں تے اوتے تلوے رکھے سی منظر کی سی؟ تے جبریل نے آکھیا نہ جنت کی گلیوں میں دیکھا، مزہ جو محمد کی تلیوں میں دیکھا۔ میرے دوست میرے سرکار بیدار ہوئے، میرے سرکار مدینہ دا غلام جدو میرے نبی بیدار ہوئے جبریل امین عرض کردے نے سونیا ان اللہ اشتاقا الى لقائک یا رسول اللہ، سونیا اللہ توڑے دیدار دا مشتاق ہے، میں توڑے قدمہ نو چونگے سانو بیدار کیتا ہے۔ میرے دوست میرے نبی دی پاک بارگاہ دے اندر جبریل عرض کردے نے سونیا عرض کیتی جبریل کلیاں نو چم کے چلویا کا رب دا پیام آ گیا ہے، عرض کی تھی جبریل کلیاں نو چم کے چلویا کا رب دا پیام آ گیا ہے، سواری دے لئی لے کہ برا کے آیا تے باغاں پڑھن لئی غلام آ گیا ہے۔ سونیا غلام آ گئے، سواری حاضر ہے۔ میرے نبی نے فرمایا جبریل چلیے، فرمایا سونیا نہیں پہلے تو انہوں غسل کرانا ہے، پہلے تو انہوں غسل کرانا ہے۔ جبریل امین نے فرمایا حضرت میکائیل میں تھے تھال رکھ جڑا جنت چو لے گیا، تھال رکھیا، اسرافیل جڑے جنت چو لوٹا لے کے آئے سی، جدو لے کے آئے سی تے لوٹا خالی سی، بچ پانی نہیں سی، لیکن جدو اسرافیل نے زمین تے کھلو کے خالی لوٹا انج کیتا نا تے جنت چو پانی لے آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لگتا جسے انجی آلے نہیں بیٹھے، لگتا کہ باروں مخلوق آ گئی، انی ٹھیلی سبحان اللہ تے بارے کھاندی کوئی۔ آج دی رات ہے معراج دی رات ہے، رب نے محبوب نو معراج کروایا ہے، یہ کوئی چھوٹی گل نہیں کہ اسی انہاں دی یاد وچ بیٹھے محبت نہ کو سبحان اللہ۔ ایک جشن دیا محفلن قرآنی دی محفل نہیں، قرآنی دی محفل جی بھی سبحان اللہ کہنی چاہیے، پر اتھے ذرا سوگوار ماحول ہوندے، اتھے ذرا خوشگوار ماحول ہے۔ جنت جو پانی لے آندا، میں دسنا چاہنا جس نبی دے غلام دی یہ شان ہے، زمین تے کھلو کے ہاتھ پائے تے جنت وچ پا سکدے۔ جس نبی دے غلام دی یہ شان ہے، او دے امام دی شان دا کون اندازہ لا سکدا؟ مقتدی دی یہ شان ہے جڑا معراج دی رات خدمت کر رہے ہیں، یہ تے خدمت کرن والے دی شان ہے، تے میرے نبی دی شان دا کون اندازہ لا سکدا ہے؟ جدوں پانی آ گیا نا، غسل ہو گیا، اوتھے نا جدوں یہ سارا منظر جو پیش ہویا نا، اعلیٰ حضرت دی روح بھی اوتھے کتے پھر رہی سی، اعلیٰ حضرت نے وہ سارا نقشہ اپنے لفظاں وچ بیان کر دیتا۔ اپنا بولو سبحان اللہ۔
میرے آلہ حضرت فرماندے نے خدا ہی دے صبر جان پرغم، خدا ہی دے صبر جان پرغم، دکھاؤں کیوں کر تجھے وہ عالم، جب ان کو جھرمٹ میں لے کے قدسی جنا کا دولہ بنا رہے، بچا جو ان کے تلووں کا دھوبل، بنا وہ جنتی کا رنگ روغل، جنہوں نے دلہا کی پائی اترل، وہ پھول گلزار نور کے تھے، وہی تو اب تک جھلک رہا ہے، وہی تو جوبن ٹپک رہا ہے، نہانے میں جو گرا تھا پانی، کٹورے تاروں نے بھر لیے تھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پانی بچیا نا، جبریل نے اپنے بیٹا مولا پانی دا کی کرا؟ رب فرمایا انہاں نوں جنت دیاں دیواراں تے مار دے، میرے جنت دا حسن اور ود جائے گا۔ میرے دوست عرض کر رہے ہیں کہ جدوں محبوب تیار ہو گئے نا، براق تے بیٹھ گئے، براق اچھلن کودن لگ گیا۔ جبریل نے فرمایا براق کی کر رہے ہیں؟ فرمایا مقدراں دے ناز کر رہے ہیں۔ سبحان اللہ، مقدراں دے ناز کر رہے ہیں۔ اور حضور دی بارگاہ چڑھ کیتا سونیا ایک عرض کرنی ہے، میرے نبی نے فرمایا 10 کی کہنا ہے؟ عرض کیتا سونیا جیویں اج تہاڈی سواری بن کے جا رہا نا، مینوں اجازت دیتی جائے جدوں تہاڈی امت نوں پل صراط تو گزاریا جائے گا نا، اس وقت مینوں اجازت دیتی جائے میں انہاں نوں اپنی پشت تے سوار کر کے پل صراط پار کرا دیاں۔ ایک بھی روایت ہے جدوں سرکار سوار ہون لگے میرے نبی دی اکھاں وچ بھی آنسو آ گئے، جدوں آنسو آئے جبریل امین نے فرمایا سونیا اکھاں وچ آنسو کس واسطے آ گئے؟ فرمایا جبریل اج میرے واسطے تے نور دی سواری آ گئی ہے، جدوں کل قیامت دا دن ہوئے گا، سورج سوا نیزے تے ہوئے گا، زمین تانبے دی ہوئے گی، میری امت دا کی بنے گا؟ میری امت دا کی بنے گا اس وقت؟ میرے دوست وہ اتنا محبوب، اتنا کریم تے اتنا اس امت نال پیار کرنے والا ہے، دیوانہ کہندا ہے کڈا سوہنا ماہی کڈا سوہنا ماہی نالے ساڈے دکھ ونڈدا، نالے ساڈے دکھ ونڈدا، نالے عرش دا راہی، نالے دکھ ونڈدا، نالے عرش دا راہی، مل گیا وہ نالے ساڈے دکھ ونڈدا، نالے عرش دا راہی۔ میرے نبی نے فرمایا جبریل میری امت کا کی بنے گا؟ جبریل امین نے اللہ کریم دی پاک بارگاہ چڑھ کیتا، رب فرمایا میرے محبوب نو خوشخبری سناؤ پریشان نہ ہون، جیڑی سونے نبی دی امت قربانی دے موقع تے جانوراں نو ذبح کر دی ہے نا، میں انہاں قربانی دے جانوراں نو انہاں واسطے نور دیاں سواریاں بنا دے۔ میرے دوست میرے سرکار پھر روانہ ہوئے، میرے سرکار مدینہ دے غلاموں، میرے سرکار مدینہ دی سواری چلی باغ عالم میں بادے بہاری چلی، باغ عالم میں بادے بہاری چلی، سرور انبیاء کی سواری چلی، یہ سواری سوئے ذات باری چلی، حق کو شوق لکایا آج کی رات ہے۔ سواری چلی، میرے نبی ایک جگہ تو گزرے، جبریل نے فرمایا سونے اتھے اتر کے 2 رکعت نماز نفل ادا کرو، اس واسطے کہ یہ وہ جگہ ہے جتھے حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش ہوئی سی۔
بیت اللحم. اس تو بعد سرکار اگے گزرے, میرے نبی ایک جگہ تو گزرے, حضور نے فرمایا جبریل ایتھوں مینوں جنت دی خوشبو آندی پئی ہے. جنت دی جبریل نے عرض کیتا سونیا اے فرعون دی ایک نوکرانی سی, اے اودی تے اودیاں بیٹیاں دی قبر ہے. پتہ چلیا کام چنگے ہون تے قبراں چوں بھی خوشبوواں آ جان. سبحان اللہ. اچھی آواز آ. سارے مر گئے مردود تے فاتحہ درود نہیں بنتے پھر ختم ہو گئے تے ہر چیز مٹی ہو گئی. نہیں, کام بندہ چنگے کر کے جاوے نا تے رب دے پیارے کدی مرتے نہیں. میرے دوست عرض کیتی سونیا ہے فرعون دی نوکرانی اور وہ دی بیٹیاں دی قبر ہے. ایتھے دو روایتیں, بعد نے آکھیا او ایک خامد سی دو بیٹے سن, بعد نے آکھیا نہیں صرف دو بیٹیاں سن. ایک دن وہ کی کری بی بی فرعون دی بیٹی دے باراں وچ کنگھی کر رہی سی, کنگھی کر دیا کنگھی گر پئی. اونے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے کنگھی اٹھا لی. جدوں کنگھی اٹھائی نا تے انہیں آکھیا تو میرے والد تو علاوہ کسی اور نو خدا من دی؟ انہیں آکھیا ہاں. تیرا والد جھوٹا ہے, میرا رب تے اوے اللہ ربی و رب السماوات والارض جن نے آسماناں نو بھی بنایا تے زمین نو بھی بنایا. انہیں آکھیا فیصلہ واپس لے لے نہیں تے میں شکایت کر دیا, تیری جان جائے گی. انہیں آکھیا کوئی گل نہیں, اے تے ایک جان ہے, لکھاں بھی ہون تے قربان کر دیاں گے. جدوں اے گل کیتی نا انہیں اپنے والد نو دسیا, فرعون نے طلب کیتا اینو نالے دیاں بیٹیاں نو. انہیں آکھیا ہاں بی بی تو کنوں خدا من دی ہے؟ فرمایا میں انہوں خدا من دی ہاں جڑا موسیٰ دا خدا ہے. بی بی تو منوں نہیں من دی؟ فرمایا نہیں تینوں نہیں من دی. تو ایک گل کیتی نا اس وقت انہیں جلاد نو بلایا, فرمایا انج کر میرے سامنے ایدیاں بیٹیاں نو پہلے شہید کر پھر انہوں بھی شہید کر دے. میرے سرکار مدینہ دا غلام جدو جلاد نے بلایا, جلاد آیا انہیں آکھیا کہ بی بی آخری دفعہ تینوں پوچھ لیا وا سوچ لے. انہیں آکھیا اگر مینوں چھوڑ دیو تے عقیدہ وہی ہے جڑا موسیٰ دا ہے, ورنہ جان دے دیاں گی ایمان دا سودا نہیں کراں گی. ساڈے نالوں تے بی بی بھی چنگی جڑی جان دے گئی لیکن ایمان دا سودا نہیں کیتا. اج اسی سود دے پیسے دیاں سپریواں لے کے ایمان ویچ دینے آ, چوری دا پانی لا کے اسی ایمان ویچ دینے آ. او ساڈے نالوں تے بی بی کروڑ درجے زیادہ چنگی رہ گئی جنہیں جان دے دیتی لیکن ظالم حکمران دے سامنے کلمہ حق بول دیتا. اے دوست جلاد نے سب تو پہلے ہوتی بیٹی نو پکڑیا والا دو, کہتا ہے بی بی سوچ رہا نہیں تے بیٹی جاندی بھئیے. ایک لڑکی تھی کہ میرے دوست اس ویلے بیٹی نو اگلی نظر کیتا, بیٹی شہید ہو گئی ہے. اس بعد ہوتی چھوٹی بیٹی نو دے کولو کھچی آئے, کھچ کے کہتا ہے بی بی ایک بیٹی تے شہید ہو گئی ہے, ایک رہ گئی ہے. سوچ لیا جب بھی موقع ہے میرے دوست ایک دفعہ دے ماں دے دل جو لاتا درد اٹھ گیا, کیونکہ ماما دے ماما ہی ہوندیاں نے. میاں صاحب فرمان دے نے ماما دے دل نرم گلاب تے کدے نہ سین جدائی کر دے قربان خزانے کر لین قبول گدائی. میرے دوستو اس ویلے ماں دے دل چلاتا درد اٹھیا ہے, لیکن میرے دوستو مالک نے انہاں دی قربانی نو کیویں قبول فرمایا. اور جیڑی بیٹی شہید ہو چکی سی او دی روح ماں دے سامنے آ گئی ہے, کہندی اماں پریشان نہ ہوئی, اماں اینو بھی دے دے تے خود بھی آ جا, اے اگ دے پردیاں تو پار گزرے گی. اماں تینوں جنت دے سبز دروازے نظر آنے شروع ہو جاویں گے. اماں جان دے دے. دوسری بیٹی بھی شہید ہو گئے, حتیٰ کہ جدو اس بی بی دے بالا تو جلاد نے پکڑیا, کہتا ہے بی بی آخری موقع ہی سوچ رہا ہے. انہیں آکھیا جدیاں بیٹیاں نہیں رہیاں انہاں دی ماں نے زندہ رہ کے کی کرنا ہے. اس لئے میرے دوست جلاد نے آکھیا چل کوئی آخری خواہش ہوئے بیان کر دے. فرمایا ایک تو خواہش ہے منوں تے میریاں بیٹیاں دی کٹھی قبر بنا دیتی جائے. ایک گل کیتی تو اس ویلے جلاد نے آکھیا
آخیا اسا کوئی تیریاں قبراں تے نہیں بناندے پے آخیا چلو قبر نہ بنایا جے ایک کھڈا کڈ کے مینوں تے میریاں بیٹیاں نوں اکٹھے دفن کر دے آ جے اے گل کیتی تے میرے دوستو اس تو بعد دی بھی روح پرواز ہو گئی انہوں بھی اگلی نظر کیتا گیا میں دسنا چاہنا انہاں دی قبر اکٹھے بنائی گئی ہے میں دسنا چاہنا جنہ سونے دیاں غلامیاں کیتیاں ہونا جنہ نے مولا دے نال پیار کیتا وے جانا دا نذرانہ دین واسطے قربان کیتا وے اے دوستو جب تیناں دی اکٹھی قبر بن گئی ہے 25,000 سال تو بعد میرا نبی اتھوں دی گزریا ہے میرے نبی نے فرمایا جبریل تو مینوں جنت دیاں خوشبوئاں پیاں سبحان اللہ اتھوں جنت دیاں خوشبوئاں آ رہی ہیں میرے دوست اس تو بعد میرے سرکار اگے گئے حضور نے فرمایا رائیت موسیٰ ہوا قائم یصلی فی قبرہ میں دیکھا موسیٰ علیہ السلام نے اپنی قبر چ نماز پڑھ دے قبر چیت کر دے پیسن وہ لطیب کر دے پیسن نماز زندہ پڑھ دے کہ مردہ پڑھ دے اچھی آواز آ رہے نال نال عقیدہ بھی سن زندہ پڑھ دے تے پتہ چلے جنہاں دا ایک عقیدہ مر کے مٹی مل گئے پھر انہاں دا عقیدہ غلط عقیدہ ہے جدوں نماز پڑھ دے پیسن تیجی موسیٰ ایتھے نماز پڑھ رہے بیت المقدس استقبال واسطے میرے نبی تو پہلے چلا گئے پھر جا کے استقبال کیتا المختصر کراں گفتگو نو میرے دوست اس وقت مقام صخرہ تے جبریل امین نے سواری بن کے اذان پڑھی اقامت آکی اقامت تو بعد جبریل امین نے سارے دیکھ دے پہلے تھے نماز کون پڑھائے گا اس ویلے جبریل امین نے میرے نبی دے ہاتھ مبارک میں پکڑ کے مصلی تے کھڑا کیتا فرمایا سونیا جتھے تو موجود ہوئے تیرے تو علاوہ امام اور کون بن سکتا ہے جہاں ساج پہنچے محمدی پیارے جہاں ساج پہنچے محمدی پیارے کھڑے سن نبی انتظاری سارے تے آدم نے نبیہ نو فرمان کیتا تے آدم نے نبیہ نو فرمان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری میرے دوست 10 منٹ رہ گئے گھنٹہ ہونے چاہیے میں انشاءاللہ اس تو پہلے گفتگو ختم کر لینا یہ تو گفتگو بڑی طویل ہے معراج دا واقعہ لیکن میں عرض کراں نماز ہو گئی سارے نبیوں نے خطبہ دیتا آخر جو میرے نبی نے بھی خطبہ دیتا سبحان اللہ اس تو بعد میرے سرکار مدینہ اگے تشریف لے گئے سواریاں بھی بدل دی آئیاں عرض ایک راہ مختصر کر کے کہ جدوں اللہ کریم دی پاک بارگاہ ہم کلام ہوئے نا میرے نبی نے فرمایا التحیات للہ والصلوات والطیبات مولا میریاں ساریاں مدنی قولی فعلی عبادتاں تیرے واسطے سبحان اللہ سبحان اللہ السلام علیکہ ایہا النبی و رحمت اللہ وبرکاتہ یہ رب نے سلام بھیجیا سبحان اللہ سلام کنے بھیجیا رب نے اور رب ہو کے سلام بھیجے سونے دی ذات دے اے امتی ہو کے روکدا بھیجے رب ہو کے بھیج رہے اے امتی ہو کے روک رہے السلام علیکہ ایہا النبی و رحمت اللہ وبرکاتہ رب نے فرمایا یہ تو رب نے اے فرمایا نا تے میرے نبی نے کو فرمایا السلام علینا وعلا عباد اللہ الصالحین ساڈے تے بھی سلام ہوئے تے اللہ دے سارے نیک بندیاں تے بھی ہوئے سبحان اللہ جدو ایک ہو گیا کہ فرشتیاں سنیا تو نہ کیا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ اس تو بعد اللہ نے اپنے محبوب نو تحفے دیتے اس وقت ایک تحفہ دیتا جنوں نماز آکھیا جاتا ہے کیا کیا جاتا ہے جڑے پڑھتے نے او بولو نماز جیسا تحفہ رب نے کول بلا کے عطا فرمایا 50 نمازاں ملیاں جدو 50 نمازاں ملیاں واپس تشریف لے آئے
چھٹے آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی. جدوں ملاقات ہوئی نا تو اس وقت فرمایا کہ میری امت نو تے رب نے 2 نمازاں دتیاں سن. سونے تہاڈی امت نو کتنیاں ملیاں؟ فرمایا 50. فرمایا سونے میری امت 2 نہیں سی پڑھدی، تہاڈی 50 کیویں پڑھے گی؟ واپس تشریف لے جاؤ. اتنے 2 روایتاں، ایک یہ ہے کہ 10 معاف ہوئیاں، لیکن مشہور ہے کہ 5 واپس تشریف لے کر کی سونے 50 نمازاں زیادہ رب فرمایا 5 معاف ہو گئے، 45 رہ گئی. واپس آئے فرمایا کنیاں ہو رہ گئی؟ فرمایا 45. فرمایا ایک بھی زیادہ نہیں، پھر جاؤ. پھر تشریف لے کے سونے 45 زیادہ، فرمایا 5 اور معاف، 40 رہ گئی. حتیٰ کہ 5 معاف ہوندیاں رہیاں. موسیٰ علیہ السلام عرض کردے رہے، سرکار جاندے رہے، بچ گیاں 5. کنیاں رہ گیاں؟ 5. اے میرے نبی 9 دفعہ تشریف لے گئے. 9 5 45. لیکن 8 دفعہ کیوں نہیں گئے؟ 7 دفعہ کیوں نہیں گئے؟ کیونکہ حضرت موسیٰ علیہ السلام نے دعا منگی سی، رب آرینی انظر الیک، مولا مینوں دیدار کرا، تے منگی سی 9 دفعہ. رب نے فرمایا پیاریا قبول ساریاں نے پر مینوں نہیں ویکھ سکدا، ایک مینوں ویکھ کے آئے گا تو اونوں ویندا رہ جائے گا. ایک مینوں ویکھ آئے گا تو اونوں ویندا رہ جائے. اس واسطے جدوں 5 رہ گئیاں نا، اس وقت موسیٰ علیہ السلام نے فرمایا سونیا ای بھی زیادہ، ایک چکر اور لاؤ. لگ جاندہ تے ویسے چس آ جانی سی. میری قوم 5 نہیں پڑھتی میرے دوست. اس تو بعد جدو 5 رہ گیا نا، رب نے فرمایا لا تبدیل لکلمات اللہ. سونیا میرے کلمیاں میں تبدیلی نہیں آ سکتی. تیری امت نو میں 50 دتیاں سن تے 45 معاف کر کے 5 رہ گیاں. تیری امت پڑھے گی 5 نمازاں، میں ثواب انہاں نو 50 دا عطا فرما دوں. پڑھے گی 5 نمازاں، ثواب کنیاں دا ملے گا؟ 50 دا. تے اگلی گل بھی سن لو کہ اے نمازاں معاف کنے کرائیاں سن؟ 45. موسیٰ علیہ السلام نے. تے موسیٰ علیہ السلام انہاں دا عقیدہ ہے کہ وسیلہ جائز کوئی نہیں. تے 45 معاف ہویاں موسیٰ علیہ السلام دے وسیلے نال. تے جنہ وسیلے دے منکر نے نا، پھر انہاں نو نمازاں 5 نہیں 50 پڑھنیاں چاہیے. کنیاں پڑھنیاں چاہیے؟ 50. 5 او پڑھن جڑے وسیلے نو منن والے، انہاں نو نمازاں 50 پڑھنیاں چاہیے. میرے دوست اس تو بعد میرے سرکار نو حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ تہاڈا فرمان ہے علماء امتی کم بیائے بنی اسرائیل. میری امت دے علماء بنی اسرائیل دے انبیاء دی طرح نے. کوئی ایک عالم تے دکھاؤ میں ادھر گل تے کراں. میرے نبی نے اس وقت نگاہ پائی تے امام غزالی ضرور سامنے آ گئے. اس وقت حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا پتر تیرا نام کی ہے؟ فرمایا میرا نام ہے محمد بن محمد بن محمد غزالی. کی نام ہے؟ محمد بن محمد بن محمد غزالی. یعنی میرا نام ہی محمد ہے، میرے والد دا نام ہی محمد ہے، میرے دادے دا نام ہی محمد ہے. تو ایک گل کیتی نا تے موسیٰ علیہ السلام نے فرمایا پترا تینوں تے جواب آندا ہی کوئی نہیں. فرمایا حضور رو کی میں؟ فرمایا میں تیرا نام پوچھے تو اپنا بھی دس دیتا ہے، والد دا بھی دس دیتا ہے، دادے دا بھی دس دیتا ہے. فرمایا کبرا یہی تے 4 سالی گل ہے. فرمایا او کیویں؟ فرمایا تانوں رب نے فرمایا سی ماں تل کا بھی امینے کا یا موسیٰ، موسیٰ تواڈے ہاتھ وچ کی ہے تے تسی کہہ دیندے میرے ہاتھ وچ ڈنڈا ہے. تسی اے کیوں آکھیا سی دے نال پتے بھی جھاڑدا، بکریاں بھی چرانا، اور بھی بڑے کم کردا؟ اے جواب کیوں دیتا سی؟ اس وقت حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا میں اس واسطے سوال دا جواب لمبا کر رہا سا تاکہ جواب لمبا ہوندا جائے گا، رب نال کلام دی لذت ملتی جائے گی. حضرت امام غزالی نے فرمایا حضور تہاڈا عقیدہ اے اوتھے سی، ساڈا ایتھے ہے. اے گل کیتی نا تے میرے نبی نے امام غزالی دا کندھا دبایا، غزالی ادب کر. تے جدوں امام غزالی پیدا ہوئے نا تے او حضور دے حد والا نشان امام غزالی دے کندھے تے موجود سی. میرے دوست مختصر کراں کہ میرے سرکار واپس آئے آ کے میرے نبی نے کافراں نو دسیا کہ میں رات بیت المقدس گیا سا.
یہ گل کی نا تے انہاں آکھیا اگر گئے سی نا تے پھر یہ دسو سارے اکٹھے ہو کے آگے کافراں آکھیا اچھا دسو اگر بیت المقدس گئے سی تے بیت المقدس دے دروازے کنے سی بیت المقدس دی کھڑکیاں کنیاں سی جدوں یہ گل کی نا تے حضور دے صحابہ بھی ایک دفعہ پریشان ہوئے پھر نا عجیب سوال شروع کر دیتے تے میرے نبی نے نا اس وقت فرمایا انہاں آکھیا ہاں جی دسو دروازے کنے سی میرے نبی نے گن کے دسیا 1 2 3 4 فرمایا اتنے سی دوسرا کھڑا ہے انہیں کہا کھڑکیاں کنیاں سی فرمایا 1 2 انیاں سی چھتیر کنے سی حضور نے گن کے دسے ایک کھڑا آیا انہیں کہا کتھوں دیکھ رہے ہیں دیکھ رہے ہیں جو یہ گل کی تھی نا تے حضرت عمر جلال چاہ کے فرمایا کمینیوں بہ جاؤ سانو نہیں پتا کتھوں دیکھ رہا تانوں بے ایماناں نوں کیویں نظر آ سکتا ہے سانو نہیں نظر آ رہا تانوں کیویں نظر آ سکتا ہے جو یہ گل کی تھی نا تے اس وقت میرے نبی نے فرمایا جدوں انہاں سوال کیتے نا تے رب نے بیت المقدس نوں اٹھا کے میرے سامنے رکھ دیا یہ سوال کرتے جاندے سن میں دیکھ کے دستا جانا سا دوست انج رب نے اپنے محبوب نو معراج کروایا اسی حضور دے معراج نو بھی منن والے ہاں تے حضور دے میلاد نو بھی اونچی آواز نال بول اسی دے میلاد نو بھی مندے ہاں تے حضور دے معراج نو بھی مندے ہاں آخر وچ ایک فرمائشی کلام سی وہ سن لو تے اس تو بعد گفتگو ختم محبت نہ کو سبحان اللہ انہی دی آواز نہیں سنانا بہت اونچی آواز نال آؤ ساریاں ہو رانی نبی دا رل مل سیرا گائے آؤ ساریاں ہو رانی نبی دا رل مل سیرا گائے مل کے آخو آؤ ساریاں ہو رانی میں کوئی پشتو تے نہیں بولی کوئی پشتو بولی ہوئے تو ہمیں سمجھ نہ آئی ہو مل کے پڑھو گے آؤ ساریاں ہو رانی نبی دا رل مل سیرا گائے آؤ ساریاں ہو رانی آؤ ساریاں ہو رانی نبی دا رل مل سیرا گائے آؤ ساریاں ہو رانی نبی دا رل مل سیرا گائے او کھیتیاں جیڑیاں سڑیاں نے او کھیتیاں جیڑیاں سڑیاں نے او کھیتیاں جیڑیاں سڑیاں نے نبی پل وچ کیتیاں ہریاں نے نبی پل وچ کیتیاں ہریاں نے او سلے علا دیاں لڑیاں نے او سلے علا دیاں لڑیاں نے گلہار پھلا دے پائے آؤ ساریاں ہو رانی نبی دا پڑھئے آؤ ساریاں ہو رانی گائے آؤ ساریاں ہو رانی نبی دا رل مل سیرا گائے چلو ویکھیے عرب تے ماہی نو چلو ویکھیے عرب تے ماہی نو اس سونے عرش دے راہی نو اس سونے عرش دے راہی نو جن مول آزادی راہی نو جن مول آزادی الہی نو صدقے جائے آؤ ساریاں ہو رانی نبی دا پڑھئے آؤ ساریاں ہو رانی نبی دا اللہ پاک نے عرش سجائے نے اللہ پاک نے عرش سجائے نے ہر جنت دے کھلوائے نے در جنت دے کھلوائے نے اج عرش تے احمد آئے نے اج عرش تے احمد آئے نے اج جو منگیے سو پائے آؤ ساریاں ہو رانی نبی دا ساریاں دی آواز آئے آؤ ساریاں ہو رانی نبی دا انہی ساریاں دی آواز آئے آؤ ساریاں ہو رانی نبی دا
ਉਹਦੇ ਸਿਰ ਤੇ ਤਾਜ ਲਾ ਕੀਏ, ਉਹਦੇ ਸਿਰ ਤੇ ਤਾਜ ਲਾ ਕੀਏ, ਸੋਹਣਾ ਅਜਬ ਸਵਾਰ ਬੁਰਾ ਕੀਏ, ਸੋਹਣਾ ਅਜਬ ਸਵਾਰ ਬੁਰਾ ਕੀਏ, ਓ ਹੋਜ਼ੇ ਕੋਸਰ ਦਾ ਸਾਕੀਏ, ਓ ਹੋਜ਼ੇ ਕੋਸਰ ਦਾ ਸਾਕੀਏ, ਚਲੋ चलिए प्यास बुझाइए, आओ सारियां हो रानी नबीदा, आओ सारियां हो रानी नबीदा, रब सदे अस नेड़े कल कल, रब सदे अस नेड़े कल कल के, रब सदे अस नेड़े कल कल के, चलो सिदरा खलोइए राम, रब सदे अस नेड़े कल कल के, चलो सिदरा खलोइए रामल के, ओदा इस्तिकबाल करो चल के, ओदा इस्तिकबाल करो चल के, बड़ी शान दे नाल ले आइए, आओ सारियां हो रानी नबीदा, आखिरी दफा मिल गया आखो, आओ सारियां हो रानी नबीदा। अगर कोई चुप गए तो उसमें जरा पूछ भी तो ठीक ठाक है, नाल दे सज्जे खब्बे वेखो ते जड़ा खामोश होवे ना उन्हें जरा पूछो भाई तू ठीक ठाक बैठे, अगर तेरे कुछ हो गया तो दवाई असी फ्री ले दिया। मिल के आखो आओ सारियां हो रानी नबीदा, ऊंची आवाज नाल आओ सारियां हो रानी, पाक दे सदके 5 दफा कहना है, हत्ता नु बुलंद करके कहना है, पता चल जाए हुजूर दी अजमत दे दीवाने सुनने वास्ते बैठे हुए ने, हुजूर दा जिक्र सुनने वास्ते आए ने, आओ सारियां हो रानी गाइए, आओ सारियां हो रानी नबीदा, आओ सारियां हो रानी नबीदा, रंग मिल सेरा गाइए, आओ सारियां हो रानी नबीदा। अल्लाह करीम तुहाडा ज़ौक़ सलामत रखे, अल्लाह करीम सानू सारियां नू दीन मतीन नाल पक्की सच्ची मोहब्बत नसीब फरमाए। किस्सा लतीफ़ अभी ना तमाम है, जो कुछ बयां हुआ वो आगाज़ बाब था। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। मुस्तफ़ा